آسیاں دے کھان والے بھلیاں ستارہ لان والے نات پڑھی ہوئی سبحان اللہ دی گونج آئی گئے ہوں ذرا رب سیدہ تذکرہ ہوئے مل کے آواز ہے سبحان اللہ وہ رب سیدہ نعمتیں کو سامنے رکھتے ذرا ہوں نا جنہوں چاہ سارے دی آواز ہے سبحان اللہ آیا غم آسیاں دے کھان والے بھلیاں ستارہ لان والے آیا غم آسیاں دے کھان والے ساجی ذرا آواز کھول لے کھلا مہول ہے تمہارے سوڑ ماشاءاللہ بڑے اچھے ہیں ذرا تھوڑی کی آواز نہیں چھوڑو ذرا مل کے آواز ہے سبحان اللہ میں کو لگتے ہیں وہ یہ بولے سے تو میں بھی آواز کھولے سے تمہاری آواز سوڑنے سے بھاری ہونی تھی ذرا مل کے آواز ہے سبحان اللہ آیا غم آسیاں دے کھان والے بھلیاں ستارہ لان والے آیا غم آسیاں دے کھان والے بھلیاں ستارہ لان والے نبیاں دا امت تھیا جگ ڈارا ہے نبیاں دا امت تھیا جگ ڈارا نبیاں دا امت تھیا جگ ڈارا ہے رب سانو اپنا حبیب دیتا پیارا ہے رب سانو اپنا حبیب دیتا پیارا ہے سنی مخلوق نو جگان والے رب نال بندے نو ملان والے ستے مخلوق نو جگان والے رب نال بندے نو ملان والے آیا غم آسیاں دے کھان والے بھلیاں نو ستارہ لان والے ایو جی شان والا آیا نہ کوئی آنا ہے ایو جی شان والا آیا نہ کوئی آنا ایو جی شان والا آیا نہ کوئی آنا ہے اس جی شان کسے پایا نہ کے پانا ہے اس جی شان کسے پایا نہ کے پانا ہے جوڑے پاکے عرش پہ جان والے رب تائیں عرضہ پر جان والے جوڑے پاکے عرش پہ جان والے رب تائیں عرضہ پر جان والے محبت نالا کو سبحان اللہ جنہیں سارے دوست کی جلسے سے نہیں آ سکے انہوں تک تمہاری آواز بھی پہنچے سبحان اللہ جن کے اسماعیل طارق اللہ ہے اور ایک سوڑنے والا ہے باقی کوئی بھی نہیں ذرا محبت نال آواز ہے سبحان اللہ ذرا گرج کی آواز ہے سبحان اللہ ایو جی شان والا آیا نہ کوئی آنا ہے ایو جی شان والا آیا نہ کوئی آنا ہے اس جی شان کسے پایا نہ کوئی پانا ہے اس جی شان کسے اس جی شان کسے پایا نہ کوئی پانا ہے جوڑے پاکے عرش تے جان والے رب تائیں عرضہ پر جان والے جوڑے پاکے عرش تے جان والے رب تائیں عرضہ پر جان والے آیا غم آسیاں دے کھان والے بھلیاں نو ستارہ لان والے بتاں دے پجاریاں نو رب نال جوڑیا مکے دے کافر جڑے بیت اللہ دے اندر 360 بت رکھ کے ان دی عبادت کرے دے ہیں انہاں دی پوجا کرے دے ہیں حضور صلی نے اعلان فرمایا عبادت صرف اللہ تعالی دی ذرا محبت نال کو سبحان اللہ بتاں دے پجاریاں نو رب نال جوڑیا بتاں دے پجاریاں نو رب نال جوڑیا کفر دے کوٹاں نو اشارے نال توڑیا کفر دے کوٹاں نو اشارے نال توڑیا کفر دے کوٹاں نو اشارے نال توڑیا پتھراں تو کلمے پڑھان والے سبحان اللہ پتھراں تو کلمے پڑھان والے چپے چپے فیض نو کھڈان والے پتھراں تو کلمے پڑھان والے چپے چپے فیض نو کھڈان والے آیا غم آسیاں دے کھان والے بھلیاں نو ستارہ لان والے نیڑے نیڑے وسدے کئی ہوندے گئے دور ہیں نیڑے نیڑے وسدے کئی ہوندے گئے دور ہیں
بھاگا والے دور آکے تھے منظور بھاگا والے دور آکے بھاگا والے دور آکے تھے منظور فارسی نو قدم بڑھان والے رتبے بلال دے ودھان والے فارسی نو اپنا بڑھان والے رتبے بلال دے ودھان والے سارے یار نبی نو پیارے جنہاں نو پیارے وہ اکسی سبحان اللہ صحابہ دا وکیل سارے سامنے تشریف فرما ہے قاری تاج محمد ثاقب صاحب ذرا گرج کی آواز ہے سبحان اللہ سارے یار نبی نو پیارے پر یارے غار دے کیا کہنے جنو منگیا لڑکا بیدانب کے اس عمر جرار دے کیا کہنے جنگا حق محبوب دا حق بنیا عثمان دے پیار دے کیا کہنے جنو طاہر آقا ویر آنکھے حیدر کرار دے کیا کہنے وہ چھوڑی کسر نظالم ظلمان دی تے پیتے صبر دے جام حسین حسینیوں مل کیا کو سبحان اللہ چھوڑی کسر نظالم ظلمان دی تے پیتے صبر دے جام حسین ریا راضی شاہ رب دی مرضی تے دیتے پتر تمام حسین تے اس خون مقدس دے بدلے لئی جنت انعام حسین مٹ گئے کوفیاں دے طاہر رس روشن نام حسین ذرا تساں بھی گرج کیا کو جاؤ واہ حسین نیڑے نیڑے بس دے کئی ہونے گئے دور بھاگا والے دور آکے تھے منظور بھاگا والے دور آکے تھے منظور فارسی نو اپنا بڑھان والے رتبے بلال دے ودھان والے فارسی نو اپنا بڑھان والے رتبے بلال دے ودھان والے کسے جاتے چھوڑیا نہیں صدیق سنگ یار دا اج بھی حضور سیدے نال ہے ذرا محبت نال سبحان اللہ کسے جاتے چھوڑیا نہ صدیق سنگ یار دا کسے جاتے چھوڑیا نہ صدیق سنگ یار دا مکے دے بازار آکی غار دے مزار دا مکے دے بازار آکی غار دے مزار مکے دے بازار آکی غار دے مزار دا جھولی بچ یار نو سمان والے لذتاں دیدار دیا چان والے او عاشقاں عشق دے دعوے کیتے تے صدیق دا عشق کمانے طاہر یارے غار والی نے دے راسن لوگ مثالے عشق بہاریاں آن دیوائیاں دیتا گھر دا سارا مالے تے ہاں اتنا پکا یاری دا ستا اج بھی رسول دے نالے جھولی وچ یار نو سمان والے لذتاں دیدار دے جان والے جھولی وچ یار نو سمان والے لذتاں دیدار دے جان والے آیا غم آسیاں دے کھان والے بھولیاں نو ستارہ لان والے تر کونے ڈٹ کسے دے نہ چنگا ہے اللہ تعالیٰ انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرماوے جنہیں استاذ الشعراء ہیں ذرا محبت نال سبحان اللہ کم تر کونے ڈٹ کسے دے نہ چنگا ہے مدنی دے یارہ دیا صفتہ لکھنا ہے مدنی دے یارہ دیا صفتہ لکھنا ہے مدنی دے یارہ دیا صفتہ لکھنا ہے حق نوے کھول کے سنان والے بھنگیاں دے دکھ کو بچان والے آیا غم آسیاں دے کھان والے
ولیاں نو ستارہ نان والیا آخری نظام شان رسالت